نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ قلت ہیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل عالی مرتبت معزز مشائخ اعظام علماء کرام حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادر مکرم حضرت علامہ حامد شاہ صاحب نے بڑی محبت دے نال اج دی اس محفل واسطے مینوں حکم فرمایا۔ عاشق مدینہ حافظ سیف الرحمن صاحب دے قرآن کریم حفظ کرن دی خوشی دے اندر اور اس قرآن دا ثواب انہاں دے دادا مرحوم حاجی محمد صدیق آپ دی روح نوں پہنچان واسطے محفل دا اہتمام کیتا گیا۔ آپ حضرات بڑی محبت دے نال تشریف لے آئے۔ اللہ تعالیٰ میرا اور آپ دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت تو نوازے۔ بھلیال شریف دے مشائخ تشریف فرمانے، یہ آستانہ علم دوست آستانہ ہے اور میرے واسطے انتہائی ادب دی جگہ ہے کہ میرے دادا استاد دا مزار بھی اسی جگہ تے ہے۔ تو کچھ دیر چند ایک باتاں عرض کرانگا۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمۃ الحق نو جاری فرمائے، کیونکہ 3 بجے دا وعدہ سی میرے نال کہ خطاب شروع ہوئے گا۔ بہرحال میں جس وقت اپنا خطاب ختم کرنا سی یعنی 4 بجے ختم کرنا سی، تو کوشش کرانگا کہ 10-12 منٹ اوپر کوئی گفتگو کر سکاں۔ میں لمبا خطاب نہیں کرانگا کیونکہ انتظامیہ وعدے دی پابند ہوئے نہ ہوئے، میں اپنے وقت دا بہت زیادہ پابند کر دیں۔ تو آپ حضرات نے توجہ فرمانی ہے، اتنا لمبا وقت بھی نہیں، اور آپ حضرات نے میری گفتگو نو سماعت کرنا ہے۔ قرآن کریم فرقان حمید دے جو الفاظ تلاوت کیتے نے انہاں دے تحت چند ایک باتاں عرض کرنیاں نے۔ ساڈی محافل دا مزاج تو آپ حضرات دے سامنے ہے کہ بگڑیا ہوا ہے کہ اسی محفل کیونکہ کوئی کام بھی کریے نا اس دی بنیاد ہوندی ہے نیت۔ اسی اس نیت تے خیر محفل سجاندے ہی نہیں کہ حضور دی امت دی اصلاح ہو جائے۔ لوگ میلاد سال بعد مناندے نے تو بھی اس وجہ تو کہ لوگ کی کہن گے کہ اساں میلاد نہیں منایا۔ محفل جدوں بھی منعقد کیتی جاندی ہے، محفل دا مقصد یہ ہوتا ہے کہ کسے دی طبیعت راضی نہ ہوئے، مدینے والے دی شریعت راضی ہو جائے۔ تو اسی چیز نو سامنے رکھ کے کچھ باتیں عرض کرنیاں نے۔ کریم مالک نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اللہ فرماندا ہے مومنوں کدرے تہاڈا مال اور تہاڈی اولاد تانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دین۔ اس بات دا خیال رکھنا کہ کدرے اولاد واسطے مال جمع کردیاں میرا ذکر نہ چھڑ دیویو۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اللہ تعالیٰ فرماندا ہے کہ اے انسان یاد رکھیں، دولت لٹ جائے تے خسارہ نہیں، میرا ذکر چھٹ جاوے تے خسارہ ہے۔ گاٹا اے نہیں کہ تیرے گھر وچوں مال چوری ہو گیا ہے، گاٹا اے ہے تیرے گھر وچ تہجد دا مصلی بچھنا بند ہو جائے۔ جو اللہ دے ذکر کو لو غافل ہو جاندہ ہے نا، وہ گاٹے وچ چلا جاندہ ہے۔ میں نے اور آپ نے ذرا غور کرنا ہے کدرے اسی گاٹے وچ تے نہیں۔ حضرات گرامی، مساجد فجر دے وقت دیکھو خالی نے، ظہر دے وقت دیکھو خالی نے، عشاء تک روزانہ 5 وقت دیکھ لو وہ مسجدہ دے اندر اس طرح انسان موجود نظر نہیں آندے۔ محفل رکھ دیو اور لنگر دا نام دے دیو، جس رب نے لنگر دینا ہے نا او دی عبادت چھڑ دینے ہیں، لیکن او دا دتا رزق بڑے شوق نال کھا لینے ہیں۔
تو اسی بہت زیادہ غفلت دا شکار ہو چکے ہیں. اپنے آپ نو نکالو اس غفلت تو. میں ایک پریکٹیکل دے طور تے چیز آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے تاکہ اندازہ ہو جائے گا کہ کیا اسی واقعی غافل تو نہیں, اللہ دا ذکر اساں نے چھوڑ تو نہیں دیتا. مسجد ماشاءاللہ بھری ہوئی ہے اور مسجد وچ جتنے نوجوان بیٹھے نے انہاں دیاں جیباں وچ موبائل بھی ہون گے. اگے تے مسئلہ یہ ہوندا سی کہ بابا جی بچیاں نو کہندے سن تو ہر وقت موبائل پھدی رکھدا ہے, تے بچہ کہندا سی ابا تینوں ٹچ موبائل دیاں لذتاں دا پتہ جے نہیں. پھر جدوں بابے دے ہاتھ وچ ٹچ آ جاوے تے پھر بچہ تھوڑا پھڑدا ہے تے بابا بہتا پھدن لگ پیندا ہے, کیونکہ فیس بک دا چسکا پی جاندا ہے, یوٹیوب دے چسکے پی جاندے نے. تو ہن بابیاں بھی رکھے نے, ہن بچیاں بھی رکھے نے. جو بات میں عرض کرنا چاہنا ہے کہ تساں اج تھوڑی دیر میں ایک سوال دے کے جا رہے ہیں, اس تے غور کرنا ہے. تساں نہ اج محفل تو بعد گھر بیٹھ کے تھوڑا جہا سوچنا ہے کہ اساں آخری بار واٹس اپ کدوں یوز کیتا ہے. جو موبائل ٹچ رکھتے نے, انٹرنیٹ پیکج جنہ دا ہوندا ہے, وہ یقیناً انہوں نے واٹس اپ بھی بنایا ہوندا ہے. آخری بار اساں نے واٹس اپ کدوں کھولے ہے؟ جدوں تسی سوال کرو گے اپنے آپ اتے تو جواب کل تک نہیں جائے گا. آج ہی کئی واری واٹس اپ کھولیا ہوئے گا, یا کسے نو میسج کیتا ہوئے گا, تصویر بھیجی ہوئے گی, کسے دی بھیجی چیز چیک کیتی ہوئے گی. ایک سوال اپنے آپ تے ایک کرنا ہے کہ اساں نے آخری بار فیس بک کدوں یوز کی تھی. یہ سوال بھی کل تے نہیں جائے گا. کئی تے اتھے بیٹھ کے لائیو پہ چلاندے نے, مسجد وچ بھی فیس بک کھلی ہوئی ہے. گھر وچ تساں نے کوئی نہ کوئی چیز اج پوسٹ کیتی ہوئے گی, اس نو فیس بک تے اپنی آئی ڈی تے لگایا ہوئے گا, اپنے علاقے دا موسم دسیا ہوئے گا, اپنے علاقے دی خوبصورتی دسی ہوئے گی, کوئی نہ کوئی تصویر کسے نو کوئی نہ کوئی چیز بھیجی ہوئے گی, یا کسے دی پوسٹ نو تساں نے لائک کیتا ہوئے گا, شیئر کیتا ہوئے گا, اس تے کومنٹ دیتے ہون گے. ایک سوال یہ ہے کہ تساں نے سوچنا ہے کہ آخری مرتبہ اساں نے یوٹیوب کدوں کھولیا, تو کل تے بات نہیں جائے گی. آج کئی واری یوٹیوب کھلا ہوئے گا. تساں نے آخری بار ٹویٹر کدوں کھولے ہے, تو جو ٹویٹر یوز کر دے نے انہاں آج ہی ٹویٹ کیتی ہوئے گی کوئی نہ کوئی میسج. تو میرے سوالاں تے ذرا غور کرنا. نوجوانوں میں دعوت فکر دے رہے ہیں. آخری بار واٹس اپ کدوں کھولے ہے, آخری بار فیس بک کدوں کھولی, آخری بار یوٹیوب کدوں کھولیا, آخری بار ٹویٹر کدوں کھولیا. جدوں یہ سوال اپنے تے کر بیٹھے ہو نا, تے ایک سوال یہ بھی کر لینا اپنے آپ اتے کہ میں آخری بار قرآن کدوں کھولیا سی, میں آخری مرتبہ قرآن نو کدوں ہاتھ لایا ہے, میرے گھر وچ قرآن کدوں کھلے ہے, قرآن دا نور میرے گھر وچ کدوں اس نے اجالے کیتے نے. کسی دا جواب آئے گا روزیاں وچ کھولیا سی, تے کسے بدبخت نو پتہ بھی نہیں ہوئے گا کہ میں قرآن آخری واری کدوں کھولیا سی. تو جدے گھر قرآن مہینہ مہینہ نہ کھلے او غافل نہیں تے اور کیے. اے تے سوال میں دس رہے ہیں نا, ایک او سوال جو اللہ اپنے بندیاں کو لو پوچھ رہے ہیں, ذرا او بھی سن لو کہ اللہ بندیاں تو کی سوال کر رہے ہیں. اور میں بلیال والو دعوت فکر دینا ہے, گھر بیٹھ کے نا جیڑا سوال رب پوچھدا پہ ہے او دا جواب تلاش کرے ہو. اللہ تعالیٰ فرماندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم. اے انسان, کس چیز نے تینوں کرم والے رب کو لو دور کر دیتا ہے. اللہ پوچھ رہے ہیں بندیا تیرے تہجد دے سجدے کیوں چھٹ گئے نے. اللہ پوچھ رہے ہیں بندیا تیرے کولو فجر دے سجدیاں دی لذت کیوں چھٹ گئی. میرے ذکر دے نغمے تیری زبان تے کیوں آنے بھول گئے. ذرا سوچو تے صحیح, اور جدا کھاندیاں او دا تے شکر کرنا بھی بھول گئے ہیں. ایک بزرگ فرماندے نے میں جنگل بھی جا رہا سا, کنا جنگل ہے تے جنگل وچ نا مینوں ایک جھگی نظر آئی, تے میں جدوں قریب پہنچیا
मेरा रास्ता ही ਉਹ ਸੀ ਤੇ ਝੁੱਗੀ ਵਿੱਚੋਂ ਨਾ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਸੀ, ਹਰ ਸਾਹ ਨਾਲ ਬੰਦਾ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ, ਰੱਬਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਅੱਲਾਹ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਮਾਲਿਕ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਸਮਝਿਆ ਬਸ ਜੋ ਬੰਦਾ ਅੰਦਰ ਬੈਠਾ ਨਾ ਉਹਨੂੰ ਜੰਗਲ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਖਜ਼ਾਨਾ ਲੱਭ ਗਿਆ। ਮੈਂ ਜਲਦੀ ਨਾਲ ਝੁੱਗੀ ਦਾ ਪਰਦਾ ਚੁੱਕ ਕੇ ਅੰਦਰ ਕਦਮ ਰੱਖਿਆ ਬਾ ਵੇਖਾਂ ਕੀ ਉਹਨੂੰ ਖਜ਼ਾਨਾ ਲੱਭੇ। तो कहते ने मेरे आंसू दाढ़ी चो नीचे गिरन लग पे। झुग्गी विच गुदड़ी बिछी है, उत्ते एक बाबा लेटे है, अखां तो अंधा है, दोवें हाथ कट्टे ने, दोवें पैर कट्टे ने। कहंदा है रब्बा तेरा शुक्र है, ऐ अल्लाह तेरा शुक्र है। कहंदे ने मैं कोल बह के सलाम कीता, उन्हें जवाब दिता। मैं आखिया भलिया किस गल दा शुक्र पे अदा करदा? अखां तेरियां कोई नहीं, हाथ तेरे कटे, पैर तेरे कटे, किस गल दा शुक्र पे अदा करदा है? वो हस पिया, कहन लगा मुसाफिर रब ने जब तक चाहया मैं अखां नाल दुनिया वेखी भी है, रब ने जब तक चाहया मैं पैरां नाल चलदा भी रहे हैं, रब ने जब तक चाहया मैं हत्थां नाल काम भी कीते ने। ओ मालिक सी ना, उन्हें जदों चाहया पैर भी लै ले, जदों चाहया हाथ भी लै ले, जदों चाहया अखां भी लै लईयां। तैनूं दस्सां मैं शुक्र किस गल दा पिया करदा है? मैं कहा दस दे। हस के कहंदा है उन्हें अखां दा नूर लिया, दिल दा नूर नहीं लिया, मैं इस गल दा शुक्र पिया अदा करदा है। ओ अखां अंधियां ने पर दिल विच मुहम्मद दी मुहब्बत दा उजाला अज भी बाकी है। उन्हें मेरी अखां दा नूर लिया। जे बोलन दी ताकत लै लैंदा ते मैं दरूद किस तरह पढ़ सकदा? जे बोलन दी ताकत लै लैंदा मैं कुरान किस तरह पढ़ सकदा? और देख खुदा करम है, पैर कोई नहीं, मैनू अजे भी नमाज पढ़न दी तौफीक ते अता फरमा देंदा है ना। तो असी कदम कदम ते उसदा शुक्र करना भुल गए। अल्लाह फरमांदा या अय्युहल इंसान मा गर्रका बिरब्बिकल करीम। ओ इंसान किस शय ने तनु कर्म वाले रब को दूर कर दिता है? भलियाल और गिरदो निवाह तो आने वालों एक वाकया सुनाना चाहना कि वो रब कितना करीम है। तू एवें और दरवाजे पे तलाश करदा है, बह जा रब दे दरवाजे ते, इस तो बड़ा कोई दरवाजा नहीं। कायनात दे बंदियां कोल मंगण वाले आ, मंगते दा मंगता रह जाएगा। जेड़ा रब कोलो मंगदा है कोई दाता बन जांदा है, कोई खाजा बन जांदा है अपने मालिक दे दरवाजे ते। सऊदी अरब दे एक डॉक्टर होए ने हड्डियां दे स्पैशलिस्ट, डॉक्टर उमर नाम है। 95 साल की उम्र विच उन्हें विसाल किया है। कुछ अरसा होया उन्हां दा विसाल होया है। डॉक्टर उमर दे मरण तो बाद उहदे बच्चियां ने अपने बाप दियां जो जाती डायरियां सन जदों उन्हां नूं देखिया तो एक डायरी विच उन्हें अपनियां याददाश्तां लिखियां सन। जिंदगी दे जो वाकयात बड़े कीमती सन वो लिखे सन उसने। उन्हां वाकयात विचों एक वाकया मैं अर्ज करना चाहना। डॉक्टर उमर लिखदा है कि मैं जदों नया नया डॉक्टर हड्डियां दा बन के स्पैशलिस्ट डॉक्टर बन के आया तो दौर भी ज़रा काफ़ी पहले दा वक्त सी और उस वक्त मेरे जोड़ दा ना सऊदीया विच कोई दूसरा डॉक्टर नहीं सी। आम डॉक्टर तो मिलते सन मगर स्पैशलिस्ट नहीं सी कोई। कहंदा मेरा बड़ा नाम, रियाज दे अंदर मेरा क्लीनिक सी, फिर अस्पताल दे अंदर मैं ड्यूटी देंदा सा। मेरे कोलों इलाज कराना भी सिर्फ अमीरां दा काम सी, गरीब इलाज भी नहीं सन करा सकते। और ये बात याद रखो कि जिस डॉक्टर दी फीस गरीब ना दे सके वो डॉक्टर नहीं कसाई है। और जिस मौलवी और नाथ खान को गरीब मिलाद ना सुन सके ना वो भी इंसान कहलाने का हकदार नहीं। इत्थे ते ना हो जाए तो फीसां वड्डियां हो जांदियां ने ना, अजीब मिजाज बन जाता। खैर वक्त कम है, जो बात मैं अर्ज करना चाहता है। डॉक्टर उमर लिखदा है कि सऊदी हुकूमत ने दुनिया भर दे हड्डियां दे बड़े बड़े माहिरीन नूं एक मीटिंग विच बुलाया, एक इजलास बुलाया गया। सऊदीया विचों एक मेरा इंतखाब किया गया कि पहला मकाला तू पेश करना है। कहंदा एयरपोर्ट ते मैं आ गया क्योंकि टिकट मैनू भेजिया गया सी फर्स्ट क्लास दा। रियाज एयरपोर्ट ते बैठा सा, लेकिन एयरपोर्ट वालियां ने ऐलान किया कि मौसम बहुत ख़राब हो चुका है तो जहाज़ नहीं जाएगा।
کہندا میں تو جھگڑا شروع کر دیتا کہ میرا جانا بہت ضروری ہے، میرے واسطے اتنا بڑا اعزاز ہے کہ دنیا بھر دے ڈاکٹراں وچ پہلا بیان میں کراں گا۔ انہاں کہا موسم اجازت نہیں دے رہا، جہاز اڑے گا تو کریش ہونے دا خطرہ ہے۔ انہاں کہا بائی روڈ جا سکدا ہے، بائی ایئر نہیں جا سکدا۔ مینوں پتا سی کہ 6 گھنٹے دا راستہ ہے، اجے وقت تو ہے سی۔ کہندا میں جلدی نال گڈی لئی اور بغیر کسی ساتھی نو لیا میں گڈی شروع کر دیتی چلانی۔ مینوں بہت ہی جلدی سی۔ کہندا 1 گھنٹہ میں گڈی چلائی تو طوفان آ گیا، بارش آ گئی، آندھی، پھر بادل دی گرج اور بجلی دی چمک، ایسا موسم ہویا کہ مینوں پتہ ہی نہ چلیا میں رستہ بھول گیا۔ 3 گھنٹے بھلے راہ تے میں گڈی چلاندا رہا۔ ایک چھوٹی جی آبادی سی، او دے وچوں میں گزر رہا سا تو ایک مکان دے قریب پہنچیا تو گڈی بھی خراب ہو گئی۔ کہندا مینوں اج بڑا غصہ آ رہا سی، میرے نال ہوندا کی پیا ہے۔ بڑی کوشش کیتی، گڈی سٹارٹ ہون دا نام نہیں لیندی۔ میں سوچیا کہ سامنے گھر دروازے تے دستک دے کے پوچھدا ہے، اگر ٹیلی فون ہے تو میں فون کر کے دوسری گڈی بلا لینا۔ میں اتر کے دروازے تے دستک دیتی تو ایک خاتون دی آواز آئی، جو بھی ہے آ جاوے، دروازہ کھلا ہے۔ میں اندر گیا تو میں سلام کر کے کہا بی بی میں مسافر ہاں، گڈی خراب ہو گئی ہے، میں ٹیلی فون کرنا ہے۔ انہیں ہس کے آکھیا پتر جس آبادی چ تو آیا نہ اتھے نہ بجلی ہے نہ فون ہے، آ جا، گڈی خراب ہے، میرا مہمان بن جا، موسم صحیح ہوئے گا تو ادھر کوئی گڈی آئے گی۔ نہ جاندا اندر تو کی کردا، غصے دی حالت وچ اندر چلا گیا۔ او عورت ایک پنگوڑے کول بیٹھی ہے، بچے نو جھولے پہ دیندی ہے۔ کہندی ہے تو اے جھولا دینا تے میں روٹی لے کے آنی ہاں۔ انہیں روٹی لے آندی، میں روٹی کھان لگ پیا، 2-4 نوالے لے، روٹی اچھی پکی سی، ذائقہ اچھا سی۔ مینوں تھوڑی جی تسلی ہوئی تو میں پوچھیا کہ تیری عمر تو زیادہ ہے، بچہ تیرا کی لگدا ہے، تیرا بیٹا لگدا نہیں؟ انہیں آکھیا نہیں میرا پوتر ہے۔ میں کہا یہ ماں پیو رو کے کہندی یہ مر گئے نے، ایک حادثے وچ دونوں فوت ہو گئے نے۔ میں کہا تو بچے دا جھولا روک دے، انہیں آکھیا نہیں یہ رکیا تے رو پوے گا۔ میں کہا وجہ کہندی یہ ہڈیاں دے مرض وچ مبتلا ہے۔ میں آکھیا تو ایدہ علاج کیوں نہیں کراندی؟ کہن لگی ڈاکٹراں کو لے گئیاں، ڈاکٹراں چیک کر کے آکھیا با ایدہ علاج ہے مگر ساڑھے کول نہیں، ایدہ علاج پورے سعودیہ وچ ایک عمر کر سکتا ہے۔ وہ ریاض رہندا ہے، بی بی اتھو دور بھی ہے تے نالے وہ مہنگا بھی بڑا ہے، تو دا جو فیس ہے نا وہ نہیں دے سکتی۔ اے مسافرہ مینوں جس دن دا پتہ چلے ہے نا با کوئی میرے پوترے دا علاج کر سکتا ہے، میں ہر روز عشاء پڑھ کے تے رب دی بارگاہ چ کہنی ہاں میں مجبور ہاں، تو تے اللہ کل شین قدیر ہیں، یہ میں ریاض نہیں جا سکتی، تو کدی انہوں اتھے نہیں لے آندا میرے کول، لے آ انہوں اتھے، میں جاواں گی تے پیسے دا انتظام کرنا پوے گا، جدوں تو لے آئیں گا پھر گل پیسیاں تک نہیں رہے گی، میں جاواں گی تے مینوں لین وچ کھلونا پوے گا، اپنے نمبر دا انتظار کرنا پوے گا، جدوں تیرے کرم دیاں کھڑکیاں کھلن گیاں پھر نہ انتظار ہوئے گا نہ نمبر لینا پوے گا۔ ڈاکٹر لکھدا ہے میرے ہاتھ چو روٹی دا نوالا گر گیا، میں رون لگ پیا۔ بڈھی کہندی ہے تینوں کی ہویا ہے؟ تے میں کہ اما ذرا غور نال ویکھنا، اودیاں رحمتاں نے اج عمر نو گریبان تو پکڑ کے تیرے دروازے تے لے آندا ہے۔ وہ اتنا کریم رب ہے، تو کدی صدا دتی ہے اودیاں رحمتاں نو؟ اللہ تعالیٰ فرماندہ ہے بلا تے صحیح مینوں۔ امام الانبیاء فرماندے نے جدوں تہجد دا ویلا ہوندا ہے، رب دیاں رحمتاں آسمان دنیا تے ندا کر رہیاں ہوندیاں نے، ہے کوئی منگن والا منگے میں عطا کر دے، ہے کوئی سوالی سوال کرے میں پورا کر دیاں۔ مگر اسی نہ غفلت دی وادیاں وچ کھو چکے ہیں۔ تو میرے بھائیو آؤ اس رب دے بن جائیے جو اتنا کریم ہے۔ تو 2-3 چیزاں میں عرض کرنا چاہنا ہے، میرے کول 15 منٹ باقی نے، کہ اگر انہاں تے عمل کر لئیے نا تو اسی غفلت تو نکل سکتے ہیں۔ ایک چیز یہ ہے علماء فرماندے نے کہ ہمیشہ باوضو رہو۔ جڑا باوضو رہندا ہے نا اودے تے بڑا کرم ہو جاندہ ہے۔ میری آقا فرماندے نے کہ باوضو رہن والا
علماء بیان فرماندے نے کہ جیڑا با وضو رہندا ہے نا وضو دی حالت وچ مر جائے اللہ شہادت دا درجہ عطا فرما دیندا ہے. اور بار بار جدوں بندہ وضو کردا ہے نا تو جسم تے جو گناہاں دی میل ہوندی ہے اتر جاندی ہے. تے جدوں با وضو رہن لگ پویں گا تے تیرا نماز تے دل بھی کر پوے گا. جدوں با وضو رہیں گا نا تے تیرا اللہ دی بندگی تے دل بھی کرے گا. اور میرے آقا کریم فرماندے نے کہ جدوں بندہ اچھا وضو کردا ہے نا تو وضو کرن دے نال ایک کمال حاصل ہو جاندا ہے کہ وضو دا پانی او دے جسم دے گناہ اتار کے پرے سٹ دیندا ہے. گناہ اگر کوئی ناخنا تھلے ہوئے تو اتھوں بھی کھچ کے پرے سٹ دیندا ہے. دوسری چیز علماء کرام فرماندے نے کہ غفلت دی وادیاں چوں نکلن واسطے زیادہ نہیں تے 2 رکعت نفل تہجد دے ضرور پڑھو. 2 رکعت نفل. فجر تو عشاء تک جیڑیاں 5 نمازاں نے نا یہ تے ڈیوٹی ہے, یہ تے کرنی ہے. نہ کرو گے تو ادھے تے پوچھ ہوے گی. لیکن میرے دادا جی رحمت اللہ علیہ فرماندے سن پتر تہجد دی نماز لاڈلی نماز ہے, اے رب کولو جیڑیاں نہیں منن والیاں وہ بھی منوا لیندی ہے. اے تہجد دے نفل رب کولو بڑا کچھ منوا لیندے نے. رو دیکھو نا اشفاق احمد کہندا ہے کہ بچہ جدوں دنیا چاہتا ہے وہ گل تے نہیں کر سکتا, کسی چیز والی اشارہ بھی نہیں کر سکتا بے چیز چاہی دیئے. وہ دنیا چاہتا ہے تے ایک ہی ہنر رب انہوں دے کے بھیجدا ہے رون والا, اور رو کے ہر گل منوا لیندا ہے. اودے کول ایک ہی ہنر ہے رون والا, اور رب نے اے ہنر دے کے دیتا ہے کہ ماں تیرے رون نال من جاندی ہے میں تے 70 ماواں تو ود پیار کردا میرے سامنے رو کے ویکھ تے صحیح ذرا. تو اج تو تہجد دے لذتاں ساڈے کولوں چھن گئیاں نے نا. اج تو عبادت دیاں اے سجدے دی لذت سانو اج حاصل نہیں رہی. جنہاں نو سجدے دی لذت حاصل ہوندی ہے نا وہ زخماں دی حالت وچ ہوندے نے تے سجدہ پھر بھی ادا کردے نے. پنڈلی چ تیر لگا ہوندا ہے سجدہ پھر بھی ادا ہوندا ہے. اور میرے بھائیو سر تے نا خنجر چل رہا ہوندا ہے شمر دا, مگر لذت سجدہ پھر بھی ادا ہو رہی ہوندی ہے. اج اسی اس سجدے دی لذت تو محروم ہو گئے. تیسری چیز کہ ظاہراً اور باطناً ہر حال وچ اللہ کولو ڈرو. حقیقت یہ ہے کہ اسی اللہ کولو نہیں ڈردے. جو سچی بات ہے اسی کہندے ہاں کہ اللہ کولو ڈردے ہاں, مگر حقیقت وچ اللہ کولو نہیں ڈردے. سانو ڈاکٹر کہہ دے وے نا کہ اے غذا کھائیں گا تے بیمار ہو جائیں گا, حالانکہ او غذا حلال ہے, مگر ڈاکٹر دے کہن تے اسی حلال چھڑ دینے یا رب دے دسن تے حرام بھی نہیں چھڑ دے. وہ اتنا کریم تیرے تے اتنا کرم کرن والا, لیکن پھر بھی دیکھ تو اس دی نہیں پیا مندہ. اللہ فرماندہ ہے وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا, کو میرے تو ود کے بھی سچی گل کر سکتے, لیکن اسی پھر بھی اس دی نہیں پہ مندے. اسی اللہ کو نہیں ڈر دے. اور میں ایک چھوٹا جیا پریکٹیکل دے کے جا رہے ہیں. تساں آج خصوصاً جنہاں نے ٹچ موبائل رکھے نے نا, تساں گھر جا کے تے اے پریکٹیکل کر کے ویکھنا ہے, چند منٹاں وچ تانوں پتہ لگ جائے گا تسی اللہ کو ڈر دے ہو کہ نہیں ڈر دے. اے پریکٹیکل دے کے جا رہے ہیں. تساں جا کے اپنا موبائل آن کرنا ہے, موبائل آن کر کے تے گیلری وچ جانا ہے, تے گیلری وچ 2 خانے, ایک فوٹو والا ایک ویڈیو والا, دوویں کھول کے ویکھنے نے. ویڈیو دے کلپ بھی دسن گے تو اللہ کو ڈردا کہ نہیں ڈردا, تے فوٹو بھی دسن گے تو اللہ کو ڈردا کہ نہیں ڈردا. اور جس نے کوڈ لگایا ہے لاک لایا ہے وچ کنجری دا مجرا پیا ہے, ماں ویچ جائے گی تے رنج ہو جائے گی. تو دنیا دے سارے تالے لا لے, رب تے پھر بھی پیا ویکھدا ہے نا. تینوں ماں دی ناراضگی دا ڈر ہے تے رب دی ناراضگی دا کوئی ڈر نہیں. دنیا دی ہر برائی پئی ہے, مگر سانو پتہ ہی نہیں کہ اللہ پیا ویکھدا ہے. تیسری چیز اللہ کو ڈرو, ہر حال وچ ڈرو. حضرت مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی محفل لگی ہے, اور کسے بندے دا ذکر ہویا تو کسے بندے نے آکھیا وہ بندہ بہت اچھا ہے, او دی محفل بڑی پاکیزہ ہے. مولا علی نے فرمایا تیری پہچان غلط ہے,
ਅੱਛਾ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹਦੀ ਮਹਿਫਲ ਪਾਕੀਜ਼ਾ ਹੋਵੇ, ਅੱਛਾ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹਦੀ ਤਨਹਾਈ ਪਾਕੀਜ਼ਾ ਹੋਵੇ। ਉਹ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਤੇ ਸਾਰੇ ਹੀ ਵਲੀ ਬਣ ਕੇ ਬਹਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਤੇ ਸਾਰੇ ਹੀ ਨੇਕ ਬਣ ਕੇ ਬਹਿੰਦੇ ਨੇ ਨਾ। ਸਾਡੀਆਂ ਕੁਝ ਪਹਿਚਾਣਾ ਗਲਤ ਨੇ। ਕੁਲ ਦੀ ਮਹਿਫਲ ਧੋ ਕੇ ਆਈਏ ਨਾ, ਔਰ ਅਮੀਰਾਂ ਦੇ ਮਹਿਫਲਾਂ ਵਿੱਚ ਜਦੋਂ ਕੁਲ ਤੇ ਚਿਲਮ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਮੌਲਵੀ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਤੇ ਨਾਤ ਖਾਨ ਵੀ ਬਹੁਤੇ ਤੇ ਖਾਣੇ ਵੀ ਬਹੁਤੇ, ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਜੀ ਬੜੇ ਦੀਨਦਾਰ ਬੰਦੇ ਨੇ, ਬੜਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਗਿਆ ਹੈ। ਉਹ ਤੇਰੀ ਪਹਿਚਾਣ ਗਲਤ ਹੈ। ਕੁਲ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਦੀਨ ਚੈੱਕ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ, ਦੀਨ ਸ਼ਾਦੀ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਚੈੱਕ ਹੋਵੇਗਾ ਕਿ ਖੁਸ਼ੀ ਹੈ। ਉਹ ਹੁਣ ਪਤਾ ਚੱਲਦਾ ਹੈ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੈ ਤੇ ਧੀ ਕੰਜਰੀ ਬਣ ਕੇ ਦੁਲਹਨ ਬਣਦੀ ਹੈ ਜਾਂ ਫਾਤਿਮਾ ਦੀ ਨੌਕਰਾਨੀ ਬਣ ਕੇ ਦੁਲਹਨ ਪਈ ਬਣਦੀ ਹੈ। ਹੁਣ ਪਤਾ ਚੱਲੇਗਾ ਕਿ ਦੀਨਦਾਰ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। तो पहचाना गलत ने सादियां। असी लैंड क्रूजर वेख के कहने बहुत बड़ा वली है। वह वली दा लैंड क्रूजर नाल की ताल्लक, वलायत दा ताल्लक मुस्तफा दी नकल नाल है, लैंड क्रूजर नाल नहीं। जिथे जे फला पीर साहब ते होते आम बंदे नूं मिलदे ही नहीं। ये केड़ा कमाल होया बा पीर साहब, ये ते तकब्बर है, आम बंदे नूं नहीं मिलदे। राती रब दा मेहमान बन के आया ते सुबह मक्के दे सब तो गरीब बिलाल नाल जफ्फा मार के रोटी पिया खांदा है। मैं ये सुन्नत है तो साडियां पहचाना गलत बनियां होईयां ने। तो हर हाल विच अल्लाह कोलों डरो। तन्हाई भी पाकीज़ा होवे और महफल भी। महफल विच तुसां ने नारे भी मारे, तन्हाई विच जाके फिल्मां वेखियां ते गाने सुने ते लतीफे ना मेरा भाई ना। घर दी तन्हाई होवे, इंटरनेट मौजूद, टीवी मौजूद, केबल मौजूद, मगर तेरियां सोचां तैनू मदीने लैके जान। तू बिस्तर ते तन्हा बावजू बैठ के आखे बड़ा चाहे ज़ियारत दा, बड़ी हसरत ए वेखण दी, बड़ा चाहे ज़ियारत दा, बड़ी हसरत ए वेखण दी। खिदे वेखण तो पहले मर न जावां या रसूल अल्लाह। और मैं दावत फिक्र देना है। अल्लामा रज़वी फरमांदे सन दिल ते हथ रख के सच सच दसना है। मैं दावत फिक्र देना नौजवाना, तैनू यूरोप जान दी बाली शौक है या मदीने जान दी बाली शौक है? मेरे भाइयों, साडे जवाना नू जितनी यूरोप जान दी शौक है, मैं सच कहना इत्थे ते महफल भी पिया देने ना, इतनी मदीने जान दी शौक नहीं। असी बहुत दूर हो चुके हैं। तो चौथी चीज़ है कि कुरान दे नाल अपने आप नू वाबस्ता कर दियो। कुरान इस मौजूदा दौर विच कुरान नाल वाबस्तगी इस वजह तो ज़रूरी है कि हज़रत मौला अली शेर खुदा फरमांदे ने, इमाम तिरमदी हदीस लैके आए ने कि हुजूर खिताब फरमा रहे सन और फरमाया एक वक्त आएगा मेरी उम्मत फितनियां विच घिर जाएगी, मेरी उम्मत फितनियां विच घिर जाएगी। और मुख्तलिफ अहादीस विचों मैं बड़े इख्तिसार दे नाल अर्ज करना चाहना है। एक हदीस विच फरमाया मैं बारिश की तरह फितने बरसते देख रहे हैं। एक हदीस भी फरमाया जिस तरह हार दा धागा टुटे ते मोती गिरदे ने, इस तरह मैं फितने आंदे देख रहे हैं। एक हदीस विच इत्थों तक फरमाया सयाती ज़मानुन अलन नास यजतमिऊना फिल मसाजिद व लैसा फीहिम मोमिन, कि मस्जिदां भरियां होणगियां मगर विच मोमन हिक भी नहीं होवेगा। मस्जिदां भरियां होणगियां मगर विच मोमन। हुण हुजूर ने फरमाया कि ऐसा वक्त आएगा कि मस्जिदां भरियां होणगियां, बड़े बड़े जलूस ते बड़े बड़े जलसे होणगे मगर विच मोमन। इस बात नूं इशफाक अहमद की बात नाल समझाना चाहना है। इशफाक अहमद कहता है मैनू कई महीने लगे ये समझदियां कि मुसलमान और मोमन विच फर्क की है। तो मैनू एक बाबे ने फर्क समझाया। उन्हें आखिया पुत्र मुसलमान वो होंदा है जिहड़ा रब नूं मन्ने और मोमन वो होंदा है जिहड़ा रब दी मन्ने। मुसलमान वो होंदा है जिहड़ा रब नूं मन्ने
اور مومن وہ ہوتا ہے جیڑا رب دی منے. حضور فرماندے نے مسجداں بھریاں ہون گیاں رب نو منن والے بڑے ہون گے پر رب دی منن والا کوئی نہیں وچ ہوے گا. کی مطلب رب نو تے سارے منن والے نے نا فجر چھڑ کے کئیاں رب دی نہیں منی ہوے گی. آج صبح ہی جھوٹ بول کے رب دی نہیں منی ہوے گی. گھر بہ کے غیبت کیتی ہے رب دی نہیں منی. کسے تے بہتان لایا رب دی نہیں منی. غیر محرم نو بری نظر نال ویکھیا رب دی نہیں منی. اپنے موبائل تے غیر محرماں دیاں فوٹوواں ویکھیاں فلماں دے کلپ ویکھے گھر بہ کے ڈرامہ ویکھیا او کس گل وچ اساں رب دی منی ہے؟ تو رب دی منن والا کو نہیں لبے گا. اور ایک حدیث بھی حضور نے فرمایا ایسے فتنیاں دے دور ہون گے بندہ صبح مسلمان ہویا تے شامی کافر ہوئے گا. یہ شامی مسلمان ہویا تے صبح کافر ہو جائے گا. علماء بیٹھے نے میں صرف ایک چیز اس وچوں عرض کرنا چاہنا ہے کہ بندے نو پتہ ہی نہیں ہوئے گا میں اسلام تو خارج ہو چکا ہے. کیا تو انہوں پتہ ہے کہ کفریہ کلمات کیڑے کیڑے نے؟ علم حاصل کیتے ہیں. امیر اہل سنت مولانا الیاس قادری نے باقاعدہ کتاب لکھی اور اس دے اندر ایک باب لکھیا جدے او گانیاں دا ذکر بھی کیتا کہ جنہاں دا بول زبان تے آندا جائے بندہ کافر ہو جاندا ہے. حکیم الامت مفتی احمد یار خان نعیمی گجراتی فرماندے نے قرآن دے کئی مقام ایسے نے کہ جنہاں مقامات تے تلاوت کردیاں بندہ جلدی اگر آراب دی غلطی کر جائے زیر زبر بدل جائے تو کافر ہو جاندا ہے. علماء کول بیٹھ کے قرآن سیدھا کیتے کفریہ کلمات دا علم حاصل لے آئے. جس بندے نو اتنا بھی نہیں پتا کلمہ پڑھن تو بعد کہ نماز دیاں شرطاں کتنیاں نے اس بندے نو کفریہ کلمات دا علم ہوئے گا. گھر بیٹھ کے کوئی گل سنی تے کہہ دیتا ظلم خدا دا تو جملہ کہتے دیتا ہے پر کافر ہو گیا کیونکہ خدا ظالم نہیں. تو خدا دا واسطہ جے اپنے آپ نو انہاں لوگاں میں شامل نہ کرو جو صبح مسلمان ہوئے اور شامی کافر ہو جان. دین دا علم حاصل کرو دین دی بات کرو. تو حضور فرماندے نے کہ امت فتنیاں وچ گھر جائے گی. مولا علی کھڑے ہو گئے عرض کیتی مل مخرج منہا یا رسول اللہ آقا فتنے چو نکلن دا کوئی راہ بھی ہوئے گا؟ قالا کتاب اللہ فرمایا علی قرآن کڑ لوے گا. ہن جدا قرآن نال رابطہ ہوئے گا نا او قرآن اس نو اتنی طاقت دے گا خود بھی فتنے چو نکلے گا اور لوگاں نو فتنیاں تو بچائے گا اور فتنے دے پرخچی اڑا کے رکھ دے گا. ہن 1400 سالہ تاریخ اٹھا کے دیکھو جدوں بھی فتنہ اٹھیا اسلام دے اندر فتنے نو روکن والا اوہی سی جو قرآن نال وابستہ سی. امت دا پہلا فتنہ مسئلہ ختم نبوت دا فتنہ ہے. مسیلمہ کذاب لے کے آیا اور اس فتنے دے پڑخچے اڑان والا ابو بکر صدیق ہے جو گھر وچ قرآن پڑھدا ہے تو کافران دیاں عورتاں کم چھڑ کے ابو بکر دے گھر باہر کھڑیاں ہو جاندیاں نے. جو قرآن دا پہلا جمع کرن والا ہے. امت دا دوسرا فتنہ یزیدیت ہے اور اس فتنے دے پڑخچے اس نے اڑائے نے جو ماں دی چولی وچ بھی قرآن پڑھدا ہے تے نانے دے مونڈے تے بھی قرآن پڑھدا ہے تے باپ دی انگلی پکڑ کے بھی قرآن پڑھدا ہے لوڑ پئیے تے نیزے تے چڑھ کے بھی قرآن پڑھدا ہے. تیسرا فتنہ مسئلہ خلق قرآن دا. بڑے بڑے اس وقت ہے سن مگر پیچھے ہٹ گئے. مگر احمد ابن حنبل جو ہر روز قرآن دا ختم کردہ سی اور ڈٹیا اور فتنے دے پڑخچی اڑا کے رکھ دیتے. اس امت میں فتنے اٹھتے رہے قرآن والا بچیا بھی اور دوسریاں نو بچایا بھی. دین اکبری دا فتنہ اٹھتا ہے تو بڑے بڑے آستانیاں والے اشرفیاں دیاں تھیلیاں لے کے چپ کر جاندے نے. مسلے تے بہ کے قرآن پڑھان والا مجدد ڈٹ جاندہ ہے اور فتنے دے پڑخچی اڑا کے رکھ دیندہ ہے. میرے بھائیو فتنے اٹھتے رہے بڑے بڑے گدیاں والے چپ کر جاندے سن قرآن والے میدان آ جاندے نے. فتنہ رافضیت اٹھیا فتنہ خارجیت اٹھیا بغض صحابہ دا فتنہ بغض آل بیت دا فتنہ بغض امیر معاویہ دا فتنہ توہین نبوت دا فتنہ اعتراض علم نبوت دا فتنہ اعتراض اختیارات نبوت دا فتنہ. یہ سارے فتنے کٹھے ہوئے ایک مرد میدان جنہیں ایک مہینے میں قرآن یاد کیتا سی احمد رضا بریلوی ڈٹ گیا اور فتنیاں دے پڑخچے اڑا کے رکھ دیتے. اور اس نے پھر قرآن دا ترجمہ کر کے سارے خزانے باہر کٹ کے فرمایا لو کنز الایمان دے دیتا ہے ایمان دا خزانہ تو اڈے حوالے کر دیتا ہے. پھر اس امت دے اندر فتنہ قادیانیت اٹھیا
بڑے بڑے پیر اور مولوی کہنے لگے اساں نظرانے لینے نے، مناظرے نہیں کرنے، مگر جو گوڑلے بہ کے قرآن پڑھاندا سی وہ مہر علی پھر ڈٹ گیا۔ ہر دور وچ قرآن والا فتنے دے اگے آ گیا۔ اس فتنہ قادیانیت نے مختلف روپ بدلے، اسمبلیاں وچ بیٹھے پیر بھی بکے، مولوی بھی بکے، گدیاں والے بھی بکے، وزیر بھی بکے، اور پھر نبی دے قانون نو کالا بھی کیا گیا۔ جدوں کفر نے فتنہ برپا کیتا تو بڑے بڑے پیچھے ہٹ گئے، مگر قرآن والا ویل چیئر تے بیٹھا سی پھر بھی آ کے ڈٹ گیا، فتنیاں دے پڑخچے اڑا کے رکھ دیتے۔ تو ہر دور وچ جو قرآن نال وابستہ سی، ابو بکر صدیق تو لے کے خادم حسین رضوی تک، جس نو ویکھو او دے سینے وچ قرآن دا نور نظر آندا ہے، اور قرآن اتنی طاقت دیندا ہے کہ فتنے تو بچا بھی لیندا ہے، فتنے اگے دیوار بھی بنا دیندا ہے۔ اور آخری چیز، معذرت 2-3 منٹ میں ہوتے لواں گا، آخری چیز ہے درود دی کثرت۔ یہ اگر درود دی کثرت رکھو گے نا، حضور فرماندے نے جیڑا درود بھول گیا وہ تے جنت دی راہ ہی بھول گیا۔ آقا فرماندے نے جو درود بھول گیا وہ تے جنت دی راہ ہی بھول گیا۔ اور آقا فرماندے نے قیامت والے دن میرے نیڑ وہی ہوے گا جیڑا درود والا ہوے گا، پیسے والے دی گل ہی نہیں کیتی، زمیناں تے پلازیاں والیاں دی گل ہی نہیں کیتی۔ او باویں جوگی چ رہ کے پڑھدا ہویا درود، قیامت نو میرے زیادہ نیڑ وہی ہوے گا جدی زبان تے درود بوتا آ جائے گا۔ سعودی عرب دے ایک سکالر نے، ڈاکٹر صالح المغانسی، یہ PhD ڈاکٹر نے، اپنا واقعہ لکھ دے نے، کہندے نے کہ مینوں ہارٹ اٹیک ہو گیا، گھر والے لے گئے اسپتال، بڑا سخت ہارٹ اٹیک سی، فوراً آپریشن کر دیتا گیا، بائی پاس ہو گیا۔ دوسرے دن مینوں ہوش آیا، میں ICU بھی سان، ٹوٹیاں لگیاں نے، پائپ لگے نے، ڈاکٹر میرے ارد گرد کھڑے نے، بڑے پریشان نے۔ مینوں کہندے نے سالے تیرا آپریشن تے ٹھیک ہو گیا سی، مگر نا وہ اندر آپریشن تو بعد جو خون نکلدا ہے نا وہ باہر نکلنا چاہیے، اساں پیپ لگایا مگر نکلیا نہیں، وہ اندر جم گیا ہے تے دوبارہ آپریشن کرنا پوے گا، بس تو ذہنی طور تے تیار ہو جا، تھوڑی دیر بعد اسی تینوں آپریشن تھیٹر لے کے جاواں گے۔ کہندا ڈاکٹر چل گئے تے میں رو پیا، مینوں موت نظر آن لگ پئی۔ سعودیہ دا اسپتال ہے، میں ICU وچ لیٹیا، مینوں یقین ہو گیا کہ میرا آخری وقت آ گیا، آپریشن تو فوراً بعد آپریشن۔ میں رو رہا سا تو میرے اس ICU وارڈ دے اندر لبنان دی ایک لڑکی جو سعودیہ اسپتال وچ نرس دا کام کردی سی، وہ مینوں روندا دیکھ کے تو میرے کول آ کے کہندی ہے سالے صلی علی النبی، رو نہیں حضور تے درود پڑھ۔ سالے کہندا ہے با میں درود تے اگے بھی پڑھدا سا، پر جیڑی گہرائی تو ادن پڑھیا سی پہلے کدی پڑھیا نہیں سی۔ موت نظر آ رہی ہے، میں اکھاں بند کیتیاں نے، توجہ امام الانبیاء وال ملا دیتی، مینوں یاد نہیں میں کتنی واری درود پڑھے ہے۔ اچانک جو وقت گزریا میں درود پڑھدا رہا تو میرے کول ڈاکٹر جدوں کمرے چ آیا، میں اکھ کھولی تو ڈاکٹر کدی مینوں ویکھے کدی وہ بوتل ویکھے تو مینوں کہندا کی کیتی؟ میں کہا کی مطلب؟ کہندا مبارک کو بھی آپریشن دی لوڑ نہیں، خون تے باہر نکل آیا پر جمعیاں نکلیا کدی نہیں سی، تیرا کیویں نکلیا؟ ڈاکٹر کہندا میں کہا جدوں تواڈے وس دی گل نہیں رہی میں پھر اس طبیب نو آواز ماری ہے جنوں رب نے حکمتاں عطا فرما کے بھیجے ہے۔ تو درود نال وابستہ ہو جاؤ، یہ 5 چیزاں اپنا لو نا، غفلت کو لو بچ جاؤ گے، اللہ دے پسندیدہ بندیاں وچ شامل ہو جاؤ گے۔ میں تو ایک اچھا مضمون لے کے آیا سا لیکن وعدہ خلافی کیتی گئی، وقت تے منوں مائک میرے حوالے نہیں کیتا گیا، بہرحال جو بیان کیتا اسی تے عمل ہو گیا تو کافی ہے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔